ملائکہ، اتنی لیٹ کر دی اے؟ امی، اج مارکیٹ وچ رش بڑا سی، تاں لیٹ ہو گئی۔ چلو، اسی جانا وی اے، کم شم کرنا اے، بھٹھے تے بہت زیادہ کم اے، تے اوتھے وی جانا اے، جلدی کر۔ میں کھانا بنا رہی آں ملائکہ، توں جلدی جلدی برتن دھو لے۔ ٹھیک اے امی، میں ہنے کر لینی آں۔ ملائکہ، برتن دھپ گئے نیں؟ جی امی، برتن دھو لئے نیں تے میں جھاڑو لا لاں، فیر چلنی آں کم تے۔ اچھا صائمہ، دیکھ، ساڈا بھٹھا دن بدن نقصان وچ جا رہیا اے۔ ہاں جی، ایہہ میں وی تہانوں کہہ رہی، کنے دناں دی کوشش کر رہی آں کہ بھٹھا ساڈا سارا خراب ہو گیا اے، ٹھیک اے نا، کوئی کاروبار نئیں چل رہیا۔ دن دے 12 وج چکے ہن، ٹھیک اے نا، کوئی بندہ نئیں نظر آ رہیا۔ کتھے گئی لیبر، کتھے گئی؟ منشی کتھے مر گیا، پتہ نئیں، اللہ جانے۔ میں منشی نوں فون کراں، کتھے مر گیا پتہ نئیں۔ ہیلو، ہاں جی، کتھے رہ گئے او منشی صاحب؟ جی سر، میں آ رہیا آں۔ سر، میں آ رہیا آں۔ جلدی آ جاؤ منشی۔ جی، میں آ گیا سر، آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ کی گل اے؟ 12 توں ٹائم اتے ہو گیا، مینوں کوئی ورکر بندہ نئیں نظر آ رہیا۔ میں سر جی اوہناں دا صبح دا انتظار کر رہیا آں تے اجے تک اوہ پہنچے نئیں ہیگے نیں، لیکن میں جا کے اوہناں دا فیر وی پتہ کر کے آنا واں۔ کم اوہ کردے نئیں تے مہینہ چڑھدا نوں تنخواہ پہلاں لین آ جاندے نیں۔ سارا بھٹھا ساڈا نقصان دے دتا اوہناں نے۔ منشی، گل سن میری، جلدی کر، ساری لیبر نوں لے کے آ۔ جی صاحب، میں ہنے جانا تے اوہناں نوں میں لے کے آ رہیا۔ اج صاحب وی آئے ہوئے نیں تے بڑے غصے چ نیں صاحب اج، تے میں اوہناں دا پتہ تاں کراں بھئی اجے تک کیوں نئیں پہنچے ہیگے۔ میں جاواں تے سہی، پتہ کراں اجے تک اپڑے کیوں نئیں نیں۔ صاحب وی آیا تے غصے چ بڑا اے صاحب، اجے تک کیوں نئیں پہنچے نیں؟ تسی اجے تک آئے کیوں نئیں جے؟ صاحب وی آئے نیں تے اینا غصے چ ہیگے نیں۔ ابا بازار گئے ہوئے سی، اوہ آیا اے جیویں تے اسی وی ہن آ گئے کم تے۔ تسی ہن جلدی کرو تے اپنا آ کے کم نبیڑو۔ تے میں ہن چلیا صاحب ولے، تے میں اگے اک ٹرالی وی جیہڑی اے نا، اوہ لوڈ کروا کے میں بھیج دتی اے۔ تسی جلدی کم تے پہنچ جاؤ نا، کم لگدا اے صاحب غصے وچ ہیگا، فٹافٹ کم کریے۔ اوہ ایہہ کیہڑا کم ہونا جاندا اج، فٹافٹ کم نبیڑ دینا۔ آیا نئیں منشی اجے۔ دور تک نظر نئیں آ رہیا، پتہ نئیں کتھے رہ گیا منشی۔ صائمہ، گل سن میری، ایہہ جتنی مٹی اج منگوائی اے نا، ٹھیک اے، ایہہ ساری مٹی دی لیبر پوری گھانی بنائے، ایہناں دی تھپیر ہووے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ منشی، گل سن میری، دیکھ یار، ایہہ جتنا مال پیا اے نا، ایہدی اج توں گھانی بنوا، ایہناں دی صبح تھپیر ہونی چاہیدی، مینوں اٹاں چاہیدیاں۔ تے دوسرا ایہہ مینوں دس، اجے تک بندے نئیں آئے تے اوہناں دے گھر وی گیا ایں؟ میں صاحب جی بندے لے آندے نیں، بندے اوہ سامنے آ گئے نیں تے ایہہ ہنے میں اوہناں دے تہاڈے سامنے کم تے سارا لوا دینا۔ ایہہ ساری گھانی شانی مروا کے میں کم سارا نبیڑ، اج دے دن چ انشاءاللہ میں کم نبیڑنا اے۔ جلدی کرو یار، کچھ خیال کرو ساڈا۔ انشاءاللہ جی سر، تابعدار اسی ہاں۔ جی صاحب جی، اوہ آ گئے نیں۔ السلام علیکم صاحب جی۔ وعلیکم السلام۔ اوئے علی، او گل سن، اوئے تسی کتھے رہ گئے سی؟ تہانوں پتہ نئیں تھپیر کرنی، مٹی بنانی، گھانی بنانی؟ اصل ابو ہوریں گئے سن بازار تے اوہ آئے نیں نا، تے میں اوسے ٹائم کم تے آ گیا سی۔ گل سن میری، ایہہ سارا کم اج مکا کے تساں جانا اے، چاہے رات ہو جاوے، تہانوں ایتھے ایہہ کم ختم ہونا چاہیدا اے۔ جی صاحب جی، ہنے کر دینا، شروع کرنا تے کم ختم کر۔ چلو شروع ہو جاؤ، کم ہنے ختم کرو سارا۔ ٹھیک اے۔ اسی ہن چلے آں گھر۔ جی سر۔ ایہہ سارا کم کرا کے فیر توں گھر جانا۔ جی سر، ٹھیک اے، میں انشاءاللہ اج سارا کم ایہناں کولوں کلیئر کروا لینا۔ ایہہ نا میری گل سن، ایہہ کم ہن ختم کر کے نا، ہاں جی۔ تے گرمی ہو گئی کافی، دھپ بہت زیادہ ہے۔ اچھا۔ تے چھاویں آ جاؤ۔ ٹھیک ہے کہ نہیں؟ ایہہ جلدی ہتھ مار لو، جیہڑا کم کرن والا نبیڑ لو۔ ہنے کر گیا منشی صاحب، ٹینشن نہ لو۔ اج بہت زیادہ گرمی۔ بہت زیادہ گرمی سی اج، بڑی گرمی سی۔ ہاں جی۔ السلام علیکم منشی صاحب۔ وعلیکم السلام۔ آ گئے جے کم کر کے؟ ہاں جی، مکا آیا صاحب جی کم۔ ہن ساڈا کوئی خرچہ پانی دے دیو، کم شم ختم ہو گیا ساڈا۔ صاحب چلے گئے نیں تے مینوں اوہناں نے کجھ دسیا وی نہیں ہیگا تے میرے کول تاں ایس ٹائم پیسے نہیں ہیگے نیں تے میں تہانوں کتھوں پیسے دیواں؟ جی، گھر چ خرچہ کوئی نہیں ہیگا، بچے ساڈے رو رہے نیں، کی بنے گا ساڈا؟ کجھ تے کر دیو۔ صاحب چلے گئے نیں، لیکن میں اوہناں نوں دسنا فون کر کے کہ اوہ پیسے منگدے پئے نیں، لیکن جو فیر اوہ کہندے نا، فیر اوس بعد اوہدا کر لینے آں حساب تہاڈا۔ 10 منٹ۔ اج کل گرمی وی بڑی ہے تے منشی نے پیسے وی نہیں دتے، کی بنے گا؟ خرچہ کیویں سانوں ملے گا؟ امی، تسی ہن آئے، ہمیں بھکھ لگی، روٹی پکا دے۔ کی کراں، منشی نے پیسے نہیں دتے، کی پکاواں، کیویں پکاواں؟ امی، مینوں نہیں پتا، مینوں روٹی دے، مینوں بھکھ لگی ہے۔ کی کراں، منشی نے پیسے نہیں دتے، کیویں پکاواں؟ مینوں نہیں پتا۔ صبح دے لگے ہوئے کم کر کر کے ہتھ پیر تھک گئے نیں تے اگوں پیسے نہیں ملے۔ مینوں نہیں پتا، مینوں روٹی لیا کے دے، جتھے مرضی لیا کے دے۔ کتھوں لیا کے دیواں؟ مینوں نہیں پتا۔ امی، توں کی پکاویں ہن؟ میں کی پکاواں؟ پانی رکھیا ہویا، کوئی اللہ دا نیک بندہ آ کے ساڈی مدد کر دے گا، ساڈے گھر وی کوئی روٹی دانا پانی پا کے دے گا۔ بھائی غفار، بھائی غفار۔ کون آ؟ کی کم ہے؟ باجی، بھائی غفار گھر نیں؟ غفار تے گھرے نہیں ہے، کی کم ہے؟ کون ہو؟ اگاں لنگھ آؤ۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ باجی، بھائی غفار کتھے نیں؟ کی کم ہے اوہناں نال، سانوں دس دیو۔ جی باجی، تھوڑے جیہے پیسے کسے بندے نے بھیجے سی، اللہ دے بندے نے، تے ایہہ بھائی غفار نوں دے دینا۔ کنے دتے نیں پیسے؟ ایہہ باجی کسے اللہ دے بندے دتے نیں، اوہناں کہیا بھائی غفار نوں دے دینا جا کے۔ الحمدللہ، اللہ دا شکر ہے، ایس دنیا چ اجے وی نیک بندے موجود نیں کہ غریباں دی مدد کردے نیں۔ ساڈا ایہہ ڈرامہ بنان دا مقصد ایہہ ہے کہ جیہڑے غریب ملازمین ہوندے نیں، اوہناں دا خاص خیال رکھیا جاوے۔ جو وی مالکان نیں، اوہناں دا کم ہے کہ اوہناں نوں ٹائم تے تنخواہ دتی جاوے، ٹائم تے پیسے، تاکہ اوہناں غریباں دا چولہا چل سکے۔ اور ساڈی ایہہ ویڈیو تہانوں پسند آئی ہووے تے ایہنوں سبسکرائب کرو اور بیل آئیکن نوں دبا دیو تاکہ ہر آن والی ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔